نبی پاک سرکار دو عالم نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وسلم آپ نے صحابہ دے مجمع دے اندر ارشاد فرمایا میرے صحابہ کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان علی المیزان۔ نبی پاک سرکار دو عالم نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے صحابہ دو کلمے ایسے نے جڑے اللہ تبارک و تعالیٰ نو بڑے پسند نے، رب ذوالجلال دی بارگاہ وچ بڑے مقبول نے، اللہ کریم جل شانہ نو انہاں دوواں کلمے دے نال بڑا پیار ہے، رب نو بڑی محبت ہے۔ اے میرے صحابہ او دو کلمے پڑھدے نال زبان نو کوئی تکلیف نہیں ہوندی، زبان نو کوئی مشکل زیادہ نہیں کرنا پہندی، زبان نو ادا کر دیا کوئی دیر نہیں لگ دی، زبان تے بڑے ہلکے کلمے نے لیکن ثقیلتان علی المیزان۔ اے میرے صحابہ معاشر دا دن جس وقت ہوئے دا بندے دے نامہ اعمال تولے جا روے ہونگے، میرا غلام جس وقت اس دے نامہ اعمال نو ترازو تے رکھیا جائے دا، میزان تے رکھیا جائے دا، تے میرا غلام او دو کلمے پڑھنے آلا انہاں دو کلمیاں دا بڑا وزن ہوئے دا، انہاں دو کلمیاں دی برکت نال میرے غلام دیاں نیکیاں بچ اضافہ ہو جاوے دا، نیکیاں لے پلہ باری ہو جاوے دا۔ اے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دسو تے صحیح او دو کلمے کیڑے نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ بندہ جس وقت معاشر دے دین انہاں دوواں کلمیاں دا ثواب ویکھے دا، انہاں دا وزن ویکھے دا تے پھر کے کہے گا سبحان اللہ۔